قیوم برحمتک استغیث مستغیث یا غفور الرحیم صلوات پڑھو سارے لا الہ الا اللہ یا واسع کریم یا علیم الحکیم انکا علی کل شیء قدیر والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وخاتم النبیین وما ارسلناک الا رحمتا للعالمین صلاة وآلہ الطیبین الطاہرین المعصومین ولعنت اللہ علی آدائہم ملعونین اجمعین بے شمار صبح و شام ضرب بے شمار مماوت ولم یعرف امام زمانے ہی فقد مات میتۃ الجاہلیہ والسلام کریم اللہ تمام مومنین سادات و غیر سادات نو معرفت محمد و آل محمد عطا فرما قائم آل محمد سائندہ مالک ظہور جل فرما سارے مومنین نو آقا دی زیارت نصیب فرما بغیر معرفت امام دے کوئی عمل بھی قابل قبول نہیں چونکہ اللہ نے اس دین دا قرآن دا شریعت دا اپنی توحید دا بھی وارث امام نو بنایا یا تو یہ دور بارہویں سرکار دا واجب ہی نہیں چونکہ نبی فرمایا بھی نماز تو بھی افضل عمل امام دی انتظار روزہ تو بھی افضل حج تو بھی افضل تو میں ایک جملہ دیتا ہی بھئی جس دے 11ویں بیٹے دی انتظار نماز تو افضل ہے اس دے باپ دے نام نال نماز کی میں بات ہے اور نبی کریم دے ساڑھے کمیاں ننان دی عطا ہے کوئی کمی غیبت صغرا وچ بھی ملاقاتاں عارف علماء دیاں ہوندیاں رہی کچھ ایسے بھی ہیں جڑے اپنے آپ نو متکبر عالم سمجھ دیا دعوت انہاں دیتی آئی تھے آپ موچی دے گھر گئے آئے یہ پتہ نہیں اس ذات نو
کیڑا پسند ہے ایک دو تے فتوے بازی چھٹ دے ہو جنت دیاں چابیاں وہ پتہ نہیں مولوی کیڑی جنت دیاں چابیاں لئی ودن حسین بادشاہ تے جنت عام کر چھوڑی ہے کوئی چکر ہی نہیں نہ کسی مذہب دا نہ فرقے دا یعنی 8 مذہب ہیں پوری دنیا دا ہندو مذہب ہے بدھ مت مذہب ہے زرتشت مذہب ہے آتش پرست مذہب ہے جین مت مذہب ہے چند دی پوجا کرنا لے سورج دی پوجا کرنا لے اسلام بھی مذہب ہے 8 دے 8 مذہب حسین نو محسن سمجھ رہا ہے دیکھو نا ہندو بھی اس حقیقت نو بھی مان گئے کوئی ہے جدی وجہ تو کائنات قائم ہے جملہ تو ایک ہی نہ دینا آج جڑا پروگرام آ تسی لیٹ کیتا ہے کل رات انشاءاللہ 12 بجے ٹھیک ہی نہیں کہ ناراض ہو 10 بجے پڑھا ہندو بھی لکھ دے پہن کہ سورج ورشی حکومت ختم ہے اب چندر ورشی حکومت آئے گئی بابا جی ہندو کار کے مار جی نداد نہیں دیتے یا وقت جڑے میرے آ رہے ہیں انہوں نے سمجھ نہیں ہے وَالشَّمْسِ وَالزُّحَاهَا اور ہندووں تو قرآن دی آیت کا ترجمہ کہتے وَالْقَمَرِ اِذَا تَلَاهَا نبی نہیں فرمایا کہ میں سورج ہاں علی چاند ہے ہندو پیا دن سورج ورشی حکومت چلی گئی اب چندر ورشی حکومت آئے گی علی چاند ہے مہدی علی دا بیٹا امام زمانہ دی حکومت جیو یا رام راج آنے والا ہے رام سکون دی حکومت میں راج بادشاہ ہندو لکھ دے پہن رام راج سکون والی حکومت آنے والی جس سے سارے انو عدل و انصاف مل سے باقی ہر کسی دی اپنی اپنی ایمانی منزل ہے اور جس طرح واقعہ بیرین علیہ واقعہ ہویا ہے انارہ تے وزیر نے نام کندہ کر دیتے ہیں بھیا ساڑھے وڈکیں دے نا آگئے اتے لا الہ الا اللہ محمد الرسول اللہ اس بادشاہ نے واقعہ بھیا شیعہ کوڑے اگر سچے ہوندے تے انارہ تے نال علی ولی اللہ ہی ہوندہ ساڑھا مذہب سچے حق کے انہاں نہ کو اس کا جواب دے بادشاہ ساتھ لیا 40 عالم کٹھا ہویا ہے انہاں 40 دن دی مولت منگی مولوی ہیں بھئی ایسا 12ویں امام کو پوچھ کے دسے نہیں تقلید تے او دی کرین دی ہے جیڑا دنیا جہان دا ہر علم دا عالم ہوئے کوئی ایٹم دے بارے پوچھے تاں دس کوئی سائنس دے بارے پوچھے تاں دس یہ تو نہیں بھی توضیح پڑھ کے تے میں آکھا میری تقلید کروں غور فرمائے 40 دن دی مولت منگی ہونے مولا تو اڈے دین تے اوکھی بڑی مہربانی کرو 40ویں دن ایک گھوڑے سوار نقاب پوش انہاں فرمایا جڑا سید عالم آئی نا انہوں فرمایا انہیں بھی جاؤ اس وزیر دے گھر جڑا حویلی سجے ہاتھ کمرہ او دے وچ ایک لکڑ دے صندوق ہے او دے وچ چھوٹی جی صندوقڑی اس سے سچے پین سچے سانچے سمجھتے ہو او انار نکے آنتے انہوں اتے چار دیتے ہیں ویچ نہ لیتے او جیویں جیویں انار وڈے او نام کندہ ہو گئے
مولا دسیا سید عالم جرت کیتی ہے آقا اسا جو پہلے دن صدیا 40ویں دن آئے ہو پہلے دن ساڑی آواز کوئی نہ سنے مولا فرمایا کمزور عقیدہ ایمان توڑا الزام دا دبا معصوم دے دامن نہ لیندے ہو فرمایا دشمن دے دربار آنکھو آنا 1 منٹ بعد دسے نیا اٹھائی ناما تا مذہب چھوڑ دے جتنا جتنا کسے دے ایمان دی منزل بلانی اتنا اتنا حیدری علی مولا اس سے ایک بڑا پیچیدہ مسئلہ جڑا حال ہو گیا اتھو تک سارے مقرر پڑھ دن ذاکر پڑھ دن اے بیرین علا واقعہ اس لیے باوجی آ گیا سرکار فرمایا انہوں نے کھیا ہے اگر اے سچن تے لکھیا ہے صرف کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ انار تو سکھویا ہے رتا ہی نہیں یا چٹا ہی نہیں ساڑھے مذہب دی سچائی اے ہے یہ ساڑھے امام پہ فرمائندن انہا انارت جنت علی ولی اللہ نہیں لکھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ ہے اگر ساڑھے مذہب دی سچائی ویکھنی نے جیڑا انار ترڑے سو دانے نہ ہو سن سوا ہو سے جیو بھائی اجے ہی نہیں جڑی گل در میں تو ان لے آمنا چاہتا جی ہے کالی سوا راکھ بن گئی اے جڑی ہے نا اگلی گل اتھو تائیں پی ویندن ذاکر مولی دس کے میں توڑے نال پیار ہے میں تو اگلی دسوں امام نے ثابت کر دیتا چاہے انار ہوئے چاہے روزہ ہوئے چاہے نماز ہوئے جب تک علی ولی اللہ نہیں تو راکھ تیرے منہ تے ماری دیو یا علی مولا یا علی مولا مشکل چونکہ دین دے وارث توحید دے وارث امام ہیں آل ابو طالب سب تو چھوٹے مولا علی ہیں جناب طالب جناب عقیل جناب جعفر اور جناب علی اسی طرح آل مولا حسین سب تو چھوٹے علی اصغر کیونکہ میرے ذمہ جڑی ڈیوٹی لگی پاک باب الحوائج دا جھولا میں ماتمیانوں اور مستورانوں انتظار نہ کروائیں علی ابن ابی طالب علی ابن الحسین آئی دی اس مہیلہ سے دسنا بھی شہزادہ علی اصغر بابا جی کوئی بندہ اس دنیا تے آوے ہوتا بچپن گزرے لڑکپن گزرے جوانی گزرے بڑھاپا گزرے تائیں اس دی سوانے حیات لکھی دی اس تے کتابہ لکھی دی اجی علی اصغر زمین تے چلے ہی نہیں اسرار اصغریہ 32,000 صفحے تے مشتمل کتاب جیڑی صرف شہزادہ علی اصغر تے لکھی گئی اور جیڑا کام بڑے علی نے 63 سال اچ کیتا ہے وہ چھوٹا علی 6 مہینے اچ کر گیا آج دی پاک مہیلے سے دسنا کہ شہزادہ علی اصغر نے باب الحوائج کیوں آ گیا باب الحوائج تے جدے دروازے تو خالی جائے کوئی نہیں شہزادہ تا جے زمین تے چلے ہی نہ ہے دنیا دی کوئی قوم ایسی نہیں جس نے شہزادہ علی اصغر تے کتاب نہ لکھی ہو سب تو وڈا ثبوت ہی نے دوسری جنگ عظیم تسی امام کوٹ مسجد چو باہر نکل کے تویک بھی یہ ہستیاں کتھے کتھے پہنچ گئی نیپولین نے جدہ ایٹم نال بچے مرنے شروع ہوئے
نیپولین عرش در ویک کے آتا ہے اس شعر لکھے انگریزی ہے انیس سرکار نے اس کا ترجمہ کیا میر انیس نے اے شیر خاروں کے در خشندہ ستارے علی اصغر شہزادہ علی اصغر دا واسطہ دے کے نیپولین نے جنگ بند کرائی معجزہ ویکھو شہزادے اور جولا سب سارے ہاشمیاں دا یہ بعد اچھ لوگاں نقلہ کیتیاں ہاشمیاں دے لباس دیاں جولیاں دیاں انہاں لوگاں کی پتا جملہ آگیا دیتی جاواں غاصب نہ بڑھا جولے انہاں گرن دے ہوندن جنان دے گرن جم دے وہ صرف جناب ہاشم دے اس خاندان نسل اسماعیل دے آج تو 50 سال پیچھے ہسٹری پڑھو راجستھان ایران دی سرحد تے ساریاں شبیاں دے جلوس نکل دے کینیڈا دا سفیر اور اس دی بیوی عیسائی ہے وہ محرم ویکھن آئے ایران دی سرحد وہ دنالو دا پرائیویٹ سیکٹری آئے میرے پتر آواز تھوڑی جی بدا چھوڑ وہ سیکٹری نو آتی پئی ہے جو آزادار شبیاں کٹن تے بینو تفصیلاً تعارف کروامنا جے میں غریباں دی کربلا تے ایک کتاب لکھنی ہے وہ شبیہ ذوالجناح اس کے اس جانور نو بڑا سجایا ہویا نے زیور چاندی دے سونے دے اعلیٰ قسم دیاں چادران اس سے لئے سیکٹری آکھیا اے امام حسین دی سواری ہے اس سے کہ وہ سواری ہے اس سے کہ نہیں ہے وہ تا غار عتیق چ غائب ہے یہ دی شبیہ بنائی عیسائی عورت پوچھ دی ہے کوئی اس جانور چ خاصیت آئی کی خاص آئی جے دی وجہ تو دی شبیہ بنائی آنکھاں جملہ وہ آدھا ہے اس اتنی وفا کی تھی اس امام حسین دی دی اس سے لے مدد کی تھی جدہ غازی ٹر گیا آج تکال رات دا مہمان انہیں بطول دا بچڑا پتہ نہیں واتے تو انہوں راتی میں انہوں نصیب ہے نہیں یا کوئی نہ اس وجہ تو مننا لے شبیہ میں اے تابوت شبیہ علی اکبر اے شبیہ تابوت قاسم وہ لکھ دیا آخر تے آتی ہے بہت بڑا لمبا بانس اتے فریرہ نال چادران دوپٹین اس لئے آتا ہے امام حسین دی فوج دا جرنل آئی ہائی پھرا صدوائندہ نوکر آئے ہائی پھرا صدوائندہ نوکر آئے ہائی پھرا صدوائندہ نوکر بنی اسد دے بڑھڑے بزرگ آئی کم دیو ہاتھ جوڑ کے آکھیا مولا حسین راتی دسے ایسا اس زمین دی قیمت ذاتی ایسا تو آڈے نوکر نو دسی ہے امام حسین کمر تے ہاتھ رکھ کے آتے او نوکر نا میرا برائے حوصلے نال اتنی جگر طاقت ہی نہیں رہی مسلسل مسائب پڑھن دی سنن دی بھی مولا ہی طاقت دیں یہ خزانہ جڑا ہر بندے نو دیتا ہی نہیں خدا نے ولایت اور غم حسین یہ اس جرنیل دا علم ہے بازو قلم ہو گیا علم نہ نے چھوڑیا اس کے نال دوپٹے سیکٹری آدھا صرف جرنل نائی یہ حسین دیاں بہنہ دیاں دے پردے دا محافظ بھی آیا نال دوپٹے ہی ہیں نال چادرہ بھی ہیں
پردےدار سیدزادیاں ماواں دے حصے دا ملنگ جملہ دیندہ اچانک تڑپ کے آدھی ہے علم در ڈٹھس نہ تے چھوٹا دیا جھولا لہرا رہا پریشان ہو کے آدھی ہے کربلا بچے بھی ہاں ہیں نال مشک آئی اس سے لے اس دسیا جیڑی مشک ہے اے حسین دی چھوٹی تھی دی نشانی ہے آپ چاچے نو پوائی آسو بازو قلم ہو گئے علم نہ لٹکی ہوئی ہے حسین دا 6 مہینے دا بچہ دی گرے لے حسین ہتھاں تے لے گئے اس نو ایک گھٹ پانی دا پیواؤ یزیدی فوج چو آڈر آیا ہرمل تیر دا پانی پیواؤ تو تا سید ہے یا غیر سید ہے تو تا سنیوں سے یا شیعوں سے تا کلمہ محمد دا پڑھیا او عیسائی آئی اس عورت کلمہ نہ پڑھیا جیلے لفظ تیر آیا ٹکر ماری زمین تے او دی جولی 1 سال دا بچہ او بھی گر گیا گھنٹا غش کیتا سو گھنٹے بعد ویتی جھولے دے رہا سیکٹری نوا دیا جلدی دس بچہ بچتا گیا ہی آفرین بلا انہیں اے اثر ہویا ہے غیر مسلم مامند جگر تے جیڑا شیعہ صدوا کے آتے ہیں بدت جھولا مہندی اس نلو کافر ہو جا بخشش دی امید ہے یہ جیڑی شائن و نسبت پاکا نال اس تے اعتراض نہ کری مہندی تے اعتراض نہ کری کتا بن کے اٹھی سے او مہندی قاسم دیا بہنہ دی حسرت او دل دی دل چرا گئے دل بلا انہیں مولا توڑی مودت چاوری صاحب پوتر نو ترائے باری کس دا ڈٹھا سکتا بلا انہیں فرمائندن میں تفصیلاً دس میں کربلا دی تاریخ لکھوامنی میرے دربارچ مصنف بیٹھے مختار آدن میں دس او آدھا میں گھرو 7 تیر لائے کے نکلے ہوں 4 تیر میرے شکار ناکام ہوئے 3 تیر 4 میں کربلا سیدان تے چلائے پہلا تیر میں اس سے لے مارے جدہ عباس دے بازو کلمہ ہے عمر سعد آکھیا پانی خیمے نمنے ماریا میں مشک چے مشک نو چریندہ عباس دی پیشانی اچ لگا اس تو بعد غازی گھوڑے نو آکھیا ہون خیمے نمنے دوسرا تیر آدھا دوجہ میں اس سے لے شہزادے نے ماریا جدا شہزادے پانی منگے پانی یہ نہیں منگے ذاکرین تا پردن نالی اسکا رکھے بابا میں اکبر دے قاتلہ تو پانی کی بھی منگا مولا حسین فرمایا وہ میرے تے تو مت لائی کھلن بھئی پانی حسین آپ پیونا میرا پتر میری حاجت پوری کر میری شان ودا پانی مانگ علی اصغر دن بابا ہتھاں تو ہاتھ زمین تے رکھو جو آکسن حسین بولیں ٹبے تے ممبر بنایا اس پتر واسط گوڑیاں تائیں ریتے کھڑا کر کے سجا ہاتھ اٹھا کے 9 لاکھ نو اصغر آتا ہے او شامیوں میں بھی تساں خیمے اچ میری ماں بھی تسی
بھلا انہیں ایک باری سارے آنکھوں ہائے اصغر. اس سے ٹائم امام حسین فرمایا ھذا باب الحوائج. میں حسین دی حاجت پوری کیتی علی اصغر. میں توحید دا محسن ہاں، اصغر تو میرا محسن ہے. دلے پانی منگیا شہزادے 16,000 سپاہیاں تو تلواراں ڈھائے گئی ہیں. ایک دو نال مشورہ کرن لگ گئے یار ظلم ہے، ایڈے بچے نو پانی نہ دے ہونا ظلم ہے. اور سیدہ شکر کہیں تا آکھے یا اس سلے عمر سادہ دا حرمل تیر دا پانی پیوا. میں جتی ہوئی جنگ ہردہ پیا. اس ظالم دا پترہ دا میرے خیمے چو تیر لٹکیا کھلا جڑا جنگ اٹھن مریندا. پتہ نہیں کوئی سمجھے سی نہ سمجھے سی دسی تا ونجانا فصلے لے ربے کا ونہار. اور جڑا نبی نو اللہ کیا قربانی نہیں تو ناہر بھی کر سجدہ بھی کر. اصغر قربان نہیں ناہر ہویا ہے. میں آکھیا نہیں سے تو اوکھا مسائب میں نہیں پڑھدا. لوگاں دیا ہنجو رک ویندیاں. او تیر میں چایا میں شہزادے نے ماریا. 2 باری میرا ہاتھ کمبیا. عمر سعد جتی دی ٹھوکر مار کے میں نو آدھا تو بہت بڑا تیر انداز ہے. میں انہوں آکھیا میرے علی جاتے ویک ایک واری چھیک دینا قناعت زلزلہ مدہ. ایک مستور جڑی وال کھول کے آدھی ہے تیر ہی ویک میرے اصغر دا گلہ ہی ویک. بھلا انہیں مولا تہاڈی معرفت چاور اضافہ فرمائے. آدھا میں ایڈا تیر مارے آئے جے امام دی بانا ہوندی جدے تیر ونجیا. اور اس رات نوی جنہاں شرم آندی ہے امام کوٹچ کیوں آیا. آدھا چھوٹا جیا بچہ ایڈا وزنی تیر جھل کے تیر دے وچو گردن بھوا کے پہ آتا ہے بابا بچ گئی ہے. بابا میری ماں تے راضی رہے. بابا میری غلطی تک ہوئی. بابا میں کوشش بہوں کی تھی ہے میرا گلہ نازک آئی. کسے بشر دی طاقت کوئی شہادت پڑے. ترائے گلہ کیتیاں نے پتر نال تیر لگن تو بعد وہ گلہ دسو کٹھے اور پتر تو پوچھ دے کھلن میں نوکر. علی اصغر تیر جلن تو بعد ہسیا کیوں ہے. علی اصغر آدن بابا میں نو داد علی دی زیارت ہوئی. اعتراض کریں دن ماتمی دی مسکراہٹ. دوئے ماتمی تو پوچھ دا کھلا ہوندہ من ضربہ لگ گئی ہیں منظوری ہو گئی. جیلے او دسین دن ہو گئی منظوری پر ہو جا او دے چہرے تے مسکراہٹ ہم دی. اے علی اصغر دی سنت ہے. اور جیڑا ماتمی دی مسکراہٹ نہیں سمجھ سکتا انہوں علی اصغر دا کیا پتا. بیٹا ہسیا کیوں ہے. آدن داد علی دی زیارت ہوئی. اوہ یوسف سامنے آیا تانگلی کٹیاں نے. ماتمی دا زنجیر چلتا ہی نہیں جب تک اکبر نہ ویکھے جب تک حسین نہ ویکھے. تا ضربہ لگ دی تا منظوری ہون دی. بیٹا ہسیا کیوں ہے. علی اصغر آدن داد علی دی زیارت ہوئی. تے جدہ بندہ کلہ ہوئے بیرا پوتر مری ونجن پینا تے دیاں کلیاں ہوئے چگردوں بھیرامان دے قاتل ہوئے. بات کوئی چھوٹا جیا سجونی ملے نا او بہوں وڈا معلوم ہوندہ ہے. انہیں گا لینا کہ
क्यों आख्या सो सईद नू बुला ला ओए हाल बीबी आख्या थोड़े हिक दे मरींदे ताई तो तैनू वेखदी रहा बड़ा सज्जन मालूम होंदा कोई छोटा ही मिल जावे जद असगर आख्या दादा अली मैनू जियारत करावेना पुत्र दा तीर भूल गया हुसैन आदा दस सकना है मेरे प्यो दी हालत केड़ी आई अली असगर आदे जिवें मैनू तीर लगा है दादे दियां जुल्फां च मिट्टी आई मैं दर्दों हथ वधा के आदे आ तैनू नजफ लाए वन्या इन्ना जालमा तैन पानी नहीं पिवाया तैनू कौसर पिवावा ये पहली गल पूछी ने साई कढ़ लो बेशक साई कढ़ो साई कढ़ो मेरा पुत्र मैं कोई बंदे मारने ना मैं तो थोड़ी इबादत बताऊंगी मैं कोई कप चाहना पता नहीं बातें राता नसीब है या नहीं रज के मुकान दियो दूई गल हुसैन पे पूछ देन मेरे हत्थां ते तड़पिया क्यों है सवाल समझने ने जवाब अली असगर पे देन बाबा 10वीं दी रात मां मैनू जूड़े च लिटा के जूड़ा जुलाइंदी रही अचानक मेरी मां उच्चे वैन कीते मैं पूछया अम्मा क्यों रोंदे हो बीबी आदि नाल आले खैमे बैन बिरा लिस्ट बनाइंदे बैठे उन्ना मावा दे नाम पे लिखींदे जिन्हां दे पुत्र कल शहीद होने अम्मा ते रुन्ने क्यों बीबी आदि उन्हां दे जवान मेरा टुर नहीं सकदा बाबा मैं मां नाल वादा कीता अम्मा तू न रो पुत्रन मावा दा रोवण चंगा नहीं लगदा अम्मा मेरे सामने न रो अम्मा मैं शहीद हो सा तेरा नाम मैं उस लिस्ट सरे फरिस्त लिखवाई सा बाबा जिले तीर लगा मैं तेरे हत्थां नू किबला बना के सजदा शुक्र अदा कीता कैं समझना मारफत आला मसाया तेरे हत्थां नू किबला बना के सजदा शुक्र अदा कीता बस शुक्र मेरा अल्लाह मैं मां नाल वादा वफा कीता और जेड़े जवान मातमी बैठे हो कोई हुसैन बादशाह इनाम दिता पुत्र नो फरमाइंदे न फिकर कर जदा जन्नत दा बूहा खुल से सब तो पहले तेरी मां दा इस्तकबाल मेरी जख्मी पहलू वाले पासे तू हाथ चा के अक्सी आ शहीद बचड़े दी मां ओ नासिर अकबर दी मां ओ कतील अकबर दी मां भला उन्हें मौला मवद्दत जोर नासिर अकबर दी मां मौला हुसैन दे सब तो वड्डे मददगार दी अम्मा कतील अकबर शहीद अकबर नासिर अकबर ये मेरे मौला अली असगर दे लकब है तीसरी गल मौला पूछी हर सुन्नी शिया आलिम जाकर पढ़ते दो बारी तीर डटा त्री बारी अली असगर गर्दन चा के जले यह गल पूछी ने पुत्र तू मेरा पुत्र सुनिया कोई ना या जिले मैं आख्या भाई हुण तीर आंदा पे आ दिन बाबा सुन लिया हुसैन फरमाइंदे ने सुनिया या तो गर्दन क्यों चाहे आ दिन बाबा जेड़े वेले तुसा फरमाया जे हुण तीर आंदा पिया है आगाज खैमे अच मेरी माँ सुनी है मेरी माँ इतना दौड़ी है कनात च जलजला आया बजदी होई गल करेंदी आई मैनू अज पता लगा है मैनू प्यो दाज तीर कमान क्यों दिता है पेका संदूक खोलिया विचों तीर कमान चाया 7वीं कनात दे अंदरों पोजीशन लाई सैन फिजा मुंह दे बाहर जनी आदि आलिया उजड़ गई है भरजाई जंग पई करे
اتنا دوڑی ہے علی دی دھی کھپے ہاتھ نال برکہ سنبھالیا سجا ہاتھ بھر جائی دی کلائی تے رکھ کے آدھیے او مستور لڑے میدان دے وچ جے ہوندہ حکم خدا دا میں ادھر بھی کیا ہے بی بی آدھی ہے میں خاص شاگرد ہاں غازی کر لے ماتا کر لے او مستور لڑے میدان دے وچ جے ہوندہ حکم خدا دا میں خاص شاگرد ہاں غازی دی رنگ بدل دین دی او دس 9 لاکھ فوج تے کافی آئی ایکو حملہ آن دی ماد ایڈی قربان میرے مولا حسین تے ایڈی تا غربت آئیے برجائی نوا دکھلیے اس 9 لاکھ فوج تے حوصلہ میرا پتر کافی آئی کو حملہ آن دماغ آدھی میں نو چپ شبیر دکھا گئی ہے آدھی عورتاں تے جنگ واجب ہوندی میرے اکبر نو برچھی نہ لگ دی عورتاں تے جنگ واجب ہوندی میرے غازی دے بازو قلم نہ میرا پتر آواز ودا میں ماتمیاں نو دو وین سڑا لیں نہ جنگ کر ہر کوئی اکسی حسین ایڈا غریبا بی بی آدھی جنگ نہیں مکرین دی پوتر واسطے نہیں میں نو بابے تیر اندازی دے سارے گور سور سکھا کے بھیجیا میں ویکی کھڑیاں حرمل جان کے نشانہ تیرے ویر دے سینے در آدھی جنگ نہیں مکرین دی میں نو پوتر نال گال کرن دے بی بی آدھی اصغر ہوشیار تیر اٹھی کے جلے او دا غازی ٹور گئی بی بی آدھی تیر اٹھی کے جلے او دا اکبر ٹور گئی آدھی تیر اٹھی کے جلے او زہرا دا پوترے ماتا میں ایک بار سارے کو ہائے اصغر میں نما کیا گردن چاہ تا اصغر گردن چاہی قاتل دروے کے آدھائے میں پانی مگیا ہے او تیڈا مجرم میں ہاتھ پکڑ لو جو میں بیان کرنا میرا پتر حوصلہ میرا پتر حوصلہ کر سیدہ دا اکبر میں نوکر لاکھ واری پڑھا اس تو وڈا وین ہے جیڑا سننا نے تو میں او پڑھوا اس دی معافی دے جا سیدہ دا اصغر بچنا میں تیرا تیر کڑنا ہے علی اصغر دن بیچا کٹ پہلے نجافی چپیو بلا انہوں آنکھ خیبر پٹنا اوکھا ہے یا بچڑے دا تیر کٹنا اوکھا ہے تیر چاہت پایا ہے برکے چودوئے ہاتھ اصغر دی کانٹتے سیدہ دا کون ہے پاک بطولہ دیئے دادیاں نو پوترے بہو پیارے جی کرا حوصلہ حوصلہ تیر کٹے اس قبر بنائی سے انہیں پڑھنا میں نو ممبر دی قسم قبر نہیں حسین تلوار نال توڑا کھٹیا آدن توڑے گھوڑے اندے سنبا تو بچاوا جی میں اصغر رکھے اس یکدم آلیہ باہر آئی ستوی کنات آئی خیمے اندہ پچھلا پاسا جی میں آلیہ زردی ڈٹھی حسین دے چہرے تے یکدم محمد امام لہایا اصغر دی قبر تے امام نال ریت پائی وقت کئیل محمد قیام کیتا وقت رکو وقت تیرا نبی اصغر دی قبر تے سجدہ کیتا
فصل لربک ونہار محمد پیٹ کے آتا ہے ہون راضی سن سو مسائب جڑے عارف بنتے بیٹھے ہو جی میں چہرے تے مٹی آئی ہے حسین قبر تے ہاتھ رکھے آئے آنکھا میں او چل آدھے انشاءاللہ قبر دے وچ آرام ملی سرمایہ شمی گھر دا کھڑ قبر نوازے میں ویندہ ناتا میں حسین حسین آتن قبر چھالا آرام ملی او میرا پتر قبر چسگر نو آرام کہیں نہیں کرن دیتا دا گاز نیزے زمین اچ لگین ایک نیزہ علی اصغر دے دل اچ لگا ہے او چھلے بہنی ڈٹھا ہے ماوی ڈٹھا او دور نایاب رباب دا جس دام گیا صدف تو باہر بس کرو او پندر پچھو چون جو نیزے تے آیا بہن نو نظر سین سکینہ کے کیتا او مو کر یسرب دو روکھے آویکھ ذرا سغرائے اگے